بسم اللہ الرحمن الرحیم۔ لو جی، اگے میں اس نظم تے کجھ لوکاں نے کمنٹاں چ اعتراض کیتا سی، اوہ میں اج وضاحت کر دیاں کہ چاچا، تایا، ماسی، پھپھی، ماما جیہڑا نا، ایہہ رشتے دار ہوندے نیں۔ ایہناں توں علاوہ غیر برادری وچ رشتہ کرنا تے فیر لوکل کرنا، پنڈ وچ کرنا، اوہناں لوکاں واسطے میں لکھیا جیہڑے اپنے رشتے داراں توں علاوہ غیر برادری وچ، شریکاں وچ رشتہ کردے نیں تے پنڈ وچ کردے نیں۔ اوہناں واسطے لکھیا کہ بندہ کوئی راولپنڈی دا یا ہووے سمے سٹے دا، بندہ کوئی راولپنڈی دا یا ہووے سمے سٹے دا، اوہ جس گھر وچ دھی نہ جمی اے، اوتھے قدر نونہاں دا گھٹے دا۔ جس گھر وچ دھی نہ جمی اے، اوتھے قدر نونہاں دا گھٹے دا۔ اوہ جیہڑا آپ کسے دا سالا نہیں، اوہ جڑ سالے دی پٹے دا۔ جیہڑا آپ کسے دا سالا نہیں، اوہ جڑ سالے دی پٹے دا۔ اوہ جاندا نہیں کی ہوندا اے بھیناں دے قدر دوپٹے دا۔ اوہ جاندا نہیں کی ہوندا اے بھیناں دے قدر دوپٹے دا۔ اوہ جس حافظ آباد نہ ڈٹھا اے، کی جانے راہ درہٹے دا۔ جس حافظ آباد نہ ڈٹھا اے، کی جانے راہ درہٹے دا۔ بس چار دیہاڑے رہندا اے مزہ مٹھے گڑ گٹے دا۔ بس چار دیہاڑے رہندا اے ایہہ مزہ مٹھے گڑ گٹے دا۔ فیر اوہ وی بھیڑی رن وانگوں ایویں پیا بوتھی وٹے دا۔ فیر اوہ وی بھیڑی رن وانگوں ایویں پیا بوتھی وٹے دا۔ اوہ غلط مثالاں ہو گئیاں کہ مار کے چھاویں سٹے دا۔ اوہ غلط مثالاں ہو گئیاں کہ مار کے چھاویں سٹے دا۔ ہن ایسی نک اوہ کٹے دا تے ایسی لاج اوہ لاوے دا تے ایسی نک اوہ کٹے دا کہ ساری عمراں یاد روے انج وچ زمانے چھٹے دا۔ ساری عمراں یاد روے انج وچ زمانے چھٹے دا۔ جیہڑا آکھے اگے باہواں بھندا سی، ہن ایسی نک اوہ کٹے دا۔ جیہڑا اگے باہواں بھندا سی، ہن ایسی نک اوہ کٹے دا۔ شریکاں وچ رشتے داری تے ہے مڈھ پواڑے رٹے دا۔ شریکیں وچ رشتے داری تے ہے مڈھ پواڑے رٹے دا۔ انج جوڑ نہیں ایسے رشتے دا جیویں جوڑ نہیں ددھ تے کھٹے دا۔ انج جوڑ نہیں ایسے رشتے دا جیویں جوڑ نہیں ددھ تے کھٹے دا۔ ایہہ رونا ساری عمراں دا، ایہہ پھاہ ریشم دے اٹے دا۔ ایہہ رونا ساری عمراں دا، ایہہ پھاہ ریشم دے اٹے دا۔ اوہ دکھ اولاد نہ ویکھے دا جیہڑا میری نصیحت رٹے دا۔ اوہ دکھ اولاد نہ ویکھے دا جیہڑا میری نصیحت رٹے دا۔ اک پنڈ وچ رشتہ نہ کرنا، اک ساک نہ کرنا وٹے دا۔ اک شریکے وچ رشتہ نہ کرنا، اک ساک نہ کرنا وٹے دا۔ ایہہ الٹی ہلکے کتے دی، ایہہ میل حقے دے ڈٹے دا۔ ایہہ الٹی ہلکے کتے دی، ایہہ میل حقے دے ڈٹے دا۔ پچھتاندا رہے گا عمر ساری گلزار جو زہر نوں چٹے دا۔ پچھتاندا رہے گا عمر ساری گلزار جو زہر نوں چٹے دا۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔